کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ کسے دا سدرا تو اگے جا کے خدا دے نیڑے قیام کوئی نہیں۔ نبی دے دل نو دکھان والا کدی بھی جنت نو جا نہیں سکدا۔ قبول اس دی نماز کوئی نہیں، درود کوئی نہیں، سلام کوئی نہیں۔ کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ یتیماں دے سر تے سایہ کر کے تے بیٹیاں نو مقام دے وے، قسم خدا دی کہ دیوی دوجا حضور ورگا نظام کوئی نہیں۔ کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ بغیر گٹ کو کھجور گاوے کنکریاں نو زبان دے وے، جو چن عرش تے کریندا ٹوٹے، جو چن عرش تے کریندا ٹوٹے، سوائے خیر الانام کوئی نہیں۔ کسے بشر دا کسے ملک دا حضور ورگا مقام کوئی نہیں۔ خدا دے سارے نبی نے آلہ، انہاں دے اصحاب بھی نے پیارے، کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں۔ کسے نبی دی جماعت اندر بلال ورگا غلام کوئی نہیں۔ نبی نو من لے نماز پڑھ لے، زکات حج وی ادا تو کر لے، حسین دل وچ جے نہیں او تیرے، حسین دل وچ جے نہیں او تیرے، سجود کوئی نہیں، قیام کوئی نہیں۔ اور آخر میں شاعر وسیم شہزاد بہت پیاری بات لکھتا ہے، کہتا ہے میرا تے شہزاد ہے عقیدہ،
گھرانہ اودا جہاں تو افضل صحابہ ورگی جماعت کوئی نہیں، صحابہ ورگی جماعت کوئی نہیں، حضور ورگا امام کوئی نہیں، کسے بشر دا کسے ملک دا حضور ورگا قیام کوئی نہیں۔